دے اندر جائے گی. فرمایا قبر جنت دے وچوں ریشم دا بہترین گدا تے سرہانا تے رضائی یعنی بسترا جنت دا آ جائے گا اور ایک خوبصورت نوجوان آ جائے گا. بندہ آکھے گا کرمانیا میں تے قبر دے چا گیا, قبر دے اندر تے بندے ہکلے ہونا ہے, تو کون ہے؟ او آدھا میں تیرا نیک عملہ دنیا دے اندر میریاں قدرہ کردہ رہا, برادری نہ لڑدا رہا, پر میریاں ضرور کردہ رہا, قوم نو چھڑ گیا لیکن مینوں تو چھڑیا نہیں, برادری نو چھڑ گیا لیکن مینوں تو چھڑیا نہیں. میریاں قدرہ کرنے والا اے کرمالیا آج تو آرام کر جنت دے پاک بسترے تے, میں تیری خدمت واسطے آ گیا. نالی جنت لوں بہترین ٹھنڈیاں ہواواں, مٹھیاں ہواواں تے ٹھنڈیاں ہواواں, خوشبودار ہواواں چلا دیتیاں جان گیاں اور کھڑکی کھول دیتی جاندی ہے. میرے دوستوں میرے بھائیو ان دے دماغ تے جدو جنت دی ہوا پہنچے گی ادوں دا عمل انہوں مٹھیاں بھر رہے اور جنت دا تھلے بسترا ہوئے گا قبر دے اندر, اور 70 فٹ اس طرح قبر نو گڑائی دے اندر کھولیا جائے گا. پیارے نبی نے واقعی سچ فرمایا ہے, میرے سونے نبی نے فرمایا او لوگو اس قبر نو مٹی دا ڈھیر نہ سمجھنا, یا آگ دا گڑا بن جائے گی تیرے برے عملاں دی وجہ نال, یا پھر جنت دیاں کیاریاں جو کیاری بن جائے گی تیرے نیک عملاں دی وجہ نال. یا تے نیک عمل کرے گا تے اللہ تیری قبر نو جنت دا ٹکڑا بنا دے گا. پھر جیڑا بندہ قبر جن دی موت اچھی ہو گئی ان دی قبر بھی اچھی ہو جائے گی, اور جن دی قبر اچھی ہو گئی ان دا حشر بھی اچھا ہو جائے گا. جن دا حشر اچھا ہو گیا ان دا پرسرات بھی اچھا ہو جائے گا, ان دا پرسرات اچھا ہو گیا ان دی جنت بھی اچھی ہو جائے گی. اصل مقصد ہے موت, تیری موت اچھی ہونی چاہیے دیئے. او کیویں اچھی ہوئے گی؟ چگلیاں چھوڑ دے, غیبتاں چھوڑ دے, حسد چھوڑ دے, لڑائیاں جھگڑے چھوڑ دے, بدماشیاں چھوڑ دے, داڑھی منانا چھوڑ دے, نمازاں چھڑنا چھوڑ دے, سود کھانا چھوڑ دے, شراباں پینیاں چھوڑ دے, حسد کرنا چھوڑ دے, سارے گناہ چھوڑ دے, نیکیاں کردہ چلا جا, نمازاں پڑھدا چلا جا, قرآن پڑھدا چلا جا, نیک عمل کردہ چلا جا, سچ بولدا چلا جا, بہترین نیکی عمل کردہ چلا جا. صبح تو لے کے شام تک لیل و نہار ہوئے, صبح و شام ہوئے, سردی گرمی ہوئے, موسم بہار ہوئے, ساری عمر تو نیک عمل ہی کرنے. جدو موت آئے گی یا رات آئے گی یا دن آئے گی, جدو بھی موت آئے گی تیری اچھی موت بن جائے گی. تجھے اگر گناہ کردہ رہا, سودی کاروبار کردہ رہا, او بدعتاں کردہ رہا, حسد کردہ رہا, جھوٹ بولدا رہا, داڑھی مناندا رہا, نمازاں چھڑدا رہا, سکیاں بہناں دے حق کھا گیا, ہائے گواڈیاں نو تنگ کردہ رہا, مسلماناں نو پریشانیاں دیندا رہا. میرے دوستو میرے بھائیو موت گنہگاراں نو بھی آئے گی, موت نیکاں نو بھی آئے گی, لیکن نیک بندے دی موت تاں اچھی ہو جاندی ہے کہ اندے ہر ویلے عمل اچھے ہو جاندن. جدو عمل اچھے کرو گے تیری موت اچھی ہو جائے گی, تے جے عمل برے کرو گے تے موت بری ہو جائے گی. بریاں بندیاں کول جدو فرشتہ موت دا آئے گا او آ کے سلام علیکم نہیں لوے گا, او خوشخبریاں نہیں دے گا, او آکے گا او خبیث روح منہ تے چنڈ مارے گا. تسی آکھو گے چنڈاں تے بڑیاں بڑیاں کھاندے رہے ہیں, اسی آپس دے اندر قبیلے دیاں لڑائیاں دے اندر بڑیاں بڑیاں چنڈاں کھاندے رہے ہیں, بڑیاں بڑیاں لڑائیاں ہوندیاں رہی ہیں, بڑے بڑے سوٹے کھاندے رہے ہیں, اسی تا فیر بھی ایک دوے نو کردے رہے ہیں, بڑا کچھ کردے رہے ہیں. فرشتے دی چنڈ دا سانو مسئلہ نہیں ہے, فرشتے دی صرف چنڈ نہیں ہوئے گی. ہائے میرے بھائیو, پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا او جویں بل مل دا کپڑا ہوئے
انہوں بیڑ دے کنڈیاں دے پایا جائے، زور دی کھچو گے وہ دھاگا دھاگا ہو جائے گا۔ فرمایا اس طرح بندے دا سارا جسم پردے پردے ہو جائے گا ایک فرشتے دی چنڈ نال۔ اللہ میری توبہ، او میرے بھائیو گناہاں دا فائدہ کیے، اللہ بھی ناراض ہوئے گا، نبی بھی ناراض ہوئے گا۔ تیری قبر جدو تیرو موت آئے گی، تیری موت اتنی مشکل آئے گی جی میں مل مل دا کپڑا ہوئے، بیر دے کنڈیاں دے پایا جائے، کھچیا جائے تے دھاگا دھاگا ہو جائے گا، تیرا جسم موت دے وقت ہی پردہ پردہ ہو جائے گا۔ میں نو ایمان نہ دس گناہاں دا فائدہ کیے اور نیکیاں لئی آ جاؤ۔ او میرے دوستو میرے بھائیو، جدو اس بندے دی لاش نو قبر رکھیا جائے گا، لہم جہنم مہاد ومن فوقہم غواش۔ او میرے بھائیو ذرا توجہ کرے آئے، اس بندے دا آگ دا بسترا ہوئے گا، آگ دا سرانا ہوئے گا، آگ دی رضائی ہوئے گی، ایک تنین آ جائے گا قبر دے اندر، تنین تنین ایک سپ ہوئے گا جندہ 70 منہ ہوئے گا، ہر منہ دے اندر 70 ڈانگ ہوئے گا۔ او اس طرح جدو منہ کھولے گا انج لگے گا زمین تو سمان جڑا جدا ہوندا منہ ہے، اتنی زہریلا ہے او سپ۔ ایک واری اگر اللہ پاک انہوں موقع دے دے وے قبر دے وچوں باہر نکل کے پھوک مار دے وے، پوری دنیا دے اندر اس وقت 200 ملک ہے، سارے ملک دی زہر نال پانی بن کے رڑ جان، اتنا زہریلا سپ ہوئے گا۔ او قیامت تک تینوں لڑدا رہے گا، اور آگے دے بسترے دے اندر تینوں آرام کیویں آئے گا؟ جن دی موت اللہ نہیں، ان دی قبر بھی اللہ نہیں، اور جن دی قبر اللہ نہیں ان دا حشر بھی اللہ نہیں، جن دا حشر بھی اللہ نہیں ان دی پرسرات بھی اللہ نہیں، جن دی پرسرات اللہ نہیں ان دا جنت ٹھکانہ نہیں ہے۔ ہائے میرے بھائیو توجہ کرے آئے، بڑی توجہ کرے آئے، اللہ اکبر۔ ہمیشہ نیک بن جاؤ، نیکیاں کر لو، پھر موت بھی اللہ ہوئے گی، سکون ہی سکون آئے گا، قبر وچ بھی سکون ہوئے گا، حشر وچ بھی سکون ہوئے گا۔ نیک بندہ جدو قبر وچ اٹھایا جائے گا، کئیاں صدیاں بعد اٹھایا جائے گا، تے اللہ نو کہے گا اللہ اے میرے سونے اللہ جے میں نو سوائی چھڑے آئی، پھر کچی نیندری اٹھا لے آئی، اللہ کہے گا اینو تاریخ دسو فرشتے ہو جس دن قبر جا کے ستا ہے، کئی صدیاں ہو گئیاں ستیا، پر قبر چین ہی بڑا ہے، قبر آرام ہی بڑا ہے، کئیاں واسطے آرام ہی بہت ہے، کئیاں صدیاں بعد اٹھائے جان گے تے آکھن گے کچی نیندر اٹھے آئے، تے کئیاں نو واسطے قبر جہنم دا گڑا ہوئے گی، آگ تھلے ہوئے گی، اتے بھی آگ ہوئے گی، سپ لڑن والا آئے گا، جہنم اللہ کھڑکی کھول دیتی جائے گی، بدبودار تے گرم ہوا چلا دیتیاں جان گیاں، اوہ قبر دے اندر تڑپے گا، جدو قیامت دن اٹھایا جائے گا، ایک میل دا سورج آ جائے گا جیڑا آج 7.5 لاکھ میل دور ہے، ایک میل تے آئے گا، کپڑے بھی کوئی نہیں ہونے، جتی بھی کوئی نہیں ہونی، پگڑی بھی کوئی نہیں ہونی، ہائے چشمہ بھی کوئی نہیں، نہرہ بھی کوئی نہیں، سایہ بھی کوئی نہیں، دو ہی چیزیں سایہ ہوئے گا اللہ دے عرش دا، او گنہگاراں نو ملنا ہی نہیں، گناہاں دا کوئی فائدہ نہیں، اے دنیا تھوڑی جی ہے، کر لو نیک عمل، چھاڑے جاؤ سارے گناہ، اللہ دی قسم فائدہ اندے چیئے، قیامت والے دن گناہ کرنے والا اتنا پریشان ہوئے گا، زمین بھی انج بن گئی ہے جی میں آگ دا انگارا ہے، آسمانہ تو سورج بھی آگ وسا رہا ہے، پسینہ اترے ہویا ہے اور ڈبے ہویا پسینے دے اندر، اور اس پسینے دے اندر کرنٹ چھڑے ہویا ہے، رب نے اپنی قدرت دا
لوگ یہ گل کہہ دین گے یا اللہ سانو جہنم دی آگ دے دے پر اس خوفناک پسینے تو جان چھڑا دے. لوگوں گناہ چھوڑ دیو. میری تو یہی دعوت ہے او سنیو گناہ چھوڑو, وہابیو گناہ چھوڑو, بریلویو گناہ چھوڑو, دیوبندیو گناہ چھوڑو, زمیندارو گناہ چھوڑو, اپنے گناہ چھوڑو, بیگانیو گناہ چھوڑو. گناہ چھوڑو گے نیکیاں کرو گے تیری موت اعلیٰ ہوئے گی, تیری قبر اعلیٰ ہوئے گی, تیرا حشر اعلیٰ ہوئے گا, تیری قبر یعنی پرسرات بھی اعلیٰ ہوئے گی. جدو جنتی جان گے جنت میں آکھن گے اللہ پرسرات کی دے ہے, فرمایا او نیک عملہ دی برکت ہے, گناہ چھوڑن دی برکت ہے. او میں لنڈر پا چھڑے آن اپنی قدرت ہے, او تینوں معلوم ہی نہیں ہوئی. بجلی دے جھٹکے تک بندہ منٹ جنت محلہ چلا جائے گا. جدو جنت جائے گا سونے دی کوٹھی ہوئے گی, اندر دا حال کنے ستون